بسم الله الرحمن الرحيم. مالك امران خادر تینام پوتر اللہ انہی جوڑی سلامت رکھے ادر خادر تی کوشتی کرنے دا پائے اے دھولیا اے دھولی میری محنت پاڑی پھیلے چپکا بلاکھی اے عوام اے دیکھئے جیڑی کشتی ادر خان دستی تو انو توفہ دے دا پئے جی او داری بھی حق دار ہوئے داری عید کے سلا مظفر گاندھی دھابی تیر گاند مٹ بنے ایوا کشتی دا توفہ در خان دے دا پئے تو انو توفہ در خان دستی آسے پیمان گاندھی آسے پیمان گاندھی چوتا بات کے دیا آتی اتا حرون آباد آ چوتا بات کے دیا جمیل دستی